کے لیے دعوتیں سخن دے رہا ہوں۔ جناب محترم صاحبزادہ حضرت مولانا ابو بکر ریاض یزدانی صاحب کو اس کے بعد تاریخ ساز بے مثال اپنی مثال آپ مدنی صاحب کا ہوگا خطاب عام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ سامعین محترم، جس مقام علی شان میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا۔ اللہ دے قرآن دا چوتھا سپارہ، سورت دا نام سورت آل عمران، سپارے دا رکو پہلا، سورت دا رکو 10واں۔ اللہ نے اس مقام اندر بیت اللہ دی عظمت اور شان دا تذکرہ فرمایا ہے۔ انشاءاللہ مختصر وقت دے اندر اپنی بات نو مکاواں گا۔ اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ جنہوں میرے پیغمبر نال پیار ہے پھر کہے سبحان اللہ۔ جیڑا کل قیامت نو میرے آقا دے ہتھوں ہو دے کوثر دا پانی پینا چاہندا ہے پھر کہے سبحان اللہ۔ جیڑا جنت دے اندر رب دا دیدار چاہندا ہے پھر کہے سبحان اللہ۔ مرکز ابن الخطاب اندر آن والے ہو، قرآن سن کے تڑپ جاؤ تے کھلکھلا جاؤ تے لہلہا جاؤ۔ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اللہ فرماندے نے سونیا جو لوگاں دی عبادت واسطے سب نالو پہلا گھر بنایا گیا وہ بیت اللہ تے کعبۃ اللہ ہے۔ اس کعبۃ اللہ دی عظمت تو میں صدقے تے قربان جاواں۔ حرمین شریفین کانفرنس تے آن والے ہو، کیسا مکہ عظمت والا، کیسا مکہ شان والا۔ میرے آقا علیہ السلام فرماندے نے اس مکے اندر ایک حجر اسود نام دا پتھر ہے، جنت دی اندروں آیا ہے۔ جدو جنت دی اندروں آیا سی سفید رنگ دا سی، لوگاں دے گناہاں دی وجہ تو سیاہ ہو گیا ہے۔ میری آقا علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اس حجر اسود پتھر نو دو اکھاں عطا کر دیں گے، زبان عطا کر دیں گے۔ اے حجر اسود بول بول کے گواہیاں دے گا۔ اللہ ٹھیک موڑ اندروں آن والا، قصور اندروں آن والا، لاہور اندروں آن والا، سیال کوٹ اندروں آن والا، اللہ تیرے گھر دیاں زیارتاں کرن والا، اللہ انہیں میرا بوسا لے آئے۔ آمینہ دے لال فرماندے نے اللہ حجر اسود دی سفارش قبول کر کے جنت دے ٹکڑ الاٹ کر دے گا۔ اللہ سانو بھی انہاں چو کر دے، ذرا اچھی آمین کہہ دیو تے میں دعا کر جاواں۔ کعبے دا غلاف کالا دوروں لہرائے نی، منگو دعاواں اللہ سب نو بلائے نی۔ رب دے نظارے رب وکھرے بنائے نی، حاجی کر دے توا نالے ویخ دے غلاف نی، حاجی تختاب سونا اتھوں
مل جائے نی منگو دعاواں اللہ سب نو بلائے نی مکہ بھی پاکے مدینہ بھی پاکے مکہ بھی عظمت والا ہے مدینہ بھی عظمت والا ہے میں دساں ایسے مکے اندر نہ زمزم دا پانی بھی چلدا ہے مسلم شریف دی حدیث اس حدیث دے راوی حضرت ابو ہریرہ سب کہتے ہو رضی اللہ خدا عنہ بیان کرتے نے میری آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے زمزم دا پانی بھوکے بندے واسطے خوراک تے بیمار بندے واسطے شفا ہے اور مرکز ابن الخطاب اندران والے ہو کیڑا کہندا مولانا میں لکھاں دے لکھ لا بیٹھا ہاں پر بیماری تو علاج نہیں ملیا میں ڈاکٹراں نوں لکھاں دے لکھ دے بیٹھا ہاں او ویر سونیا اللہ دا واسطہ دے کے کماں زمزم دا پانی لے لئی تین ساواں اندر پی لویں میرے رب اگے دعا کر لویں عرشاں والا تینوں شفاواں عطا کر دے گا حضرات مکہ بھی پاک ہے تے مدینہ بھی پاک ہے مکہ بھی عظمت والا ہے تے مدینہ بھی عظمت والا ہے اللہ اعلان کر رہے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین گل مکاواں میں تے دعا کر جاواں میرا باپا سمسام تڑپیا بڑا پیارا کلم اٹھایا جدو دلو آواز اٹھے نا او آواز اللہ دا عرش بھی ہلا دیندی ہے تے میرا باپا سمسام کہندا کیے پھر کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ کما مولا اچھی آمین کہہ دیو کندہ کندہ دل کرتا ہے ایسے سال لے جائے ایسے مہینے لے جائے اچھی در آمین پھر کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک تے لاکھ بنا مولا پھر کوئی ایسا کرم کما مولا بچ حرم نمازہ پڑھا مولا جڑے مسجد نبوی مینارے نے جڑے مسجد نبوی مینارے نے تیری رحمت بازو کھلارے نے تیری رحمت بازو کھلارے نے وہ تمام ملیاں نبی پیارے نے وہ تمام سالو دکھا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا وڈیو پیپسی کولے ٹھنگ موڑ والے مرکز ابن الخطاب اندر آن والے وڈیو پیپسی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زمزم دے ایتے مہمان آئے اسی انہوں پوچھنے اڈو پینیاں پیپسی پینیاں کوکو کولا پینیاں سپرائٹ پینیاں کیڑی پینیاں تے میگی کے نام وڈیو پیپسی کولے کس کام دے منگا ٹوٹیاں کولر زمزم دے اے سندل بزوری کس کام دے منگا ٹوٹیاں کولر زمزم دے اللہ ساڑے باغ دے ہنجو تھا تھم دے اللہ ساڑے باغ دے ہنجو تھا تھم دے سانو زمزم رج پلا مولا پھر کوئی ایسا کرم کما مولا سانو مکہ مدینہ دکھا مولا میں دعا کرن لگا آمین کیا چھے او بیزے لے کے خلیل دے ڈیرے دے او بیزے لے کے خلیل دے ڈیرے دے لوکی آندے نے اوتے چاروں چوپیرے دے کوئی فکر نہیں ہوتے دوپا ہنیرے دے
ساڈی جلد فلیٹ اڑا مولا آمین کہہ دیو ساڈی جلد فلیٹ اڑا مولا سانو مکہ مدینہ دکھا مولا ان اول بیت وزیع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فقیر آنا آئے صدا کر چلے صدا خوش رو ہم فقیر دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ رب العالمین